قدر نہایت توجہ جس مکتبہ فکر دے نال تیرا تعلق ہے اس نال میری غرض نہیں مر نہیں قبر دے اندر اپنا لیکھا آپ بھر نہیں دل پہ ہاتھ رکھ کے سن رب دا قرآن پڑھ دا پیا خالق کائنات نے واضح جملہ دے اندر بابا شریف کوئی بچے نو وصیت کریں دے بابا پتر نو وصیت کریں دے پیر مرید نو وصیت کریں دے اما دھی نو وصیت کریں دیئے بیلی بیلی نو وصیت کریں دے اللہ دے بندے نبی سونے دے غلام حسن حسین دے نانے دے منگتے ہو صدیق عمر دے آقا دے غلام رب کائنات دا سونا فرمان پیا پڑھنا فرمایا بسم اللہ الرحمن الرحیم ووصینا الانسان بوالدیہ احسانا حملته امه کرہا ووضعته کرہا استاد رب دی ذات نے وصیت کیتی ہے اللہ دی ذات نے گل کیتی ہے ووصینا الانسان بوالدیہ احسانا فرمایا میرا بندہ خیال کری میں رب ہو کے تینوں وصیت دیا کرے نا میں خالق ہو کے تینوں حکم دیا دینا میں مالک ہو کے تینوں درس دیا دینا کہ اپنے اماں دا بھی حیا کری اپنے ابے دا بھی حیا کرے بڑیاں مشقتوں دے نال بڑیاں قربانیاں دے کے بڑے دکھاں نوں برداشت کر کے بڑیاں تکلیفوں برداشت کر کے انہیں تینوں پروان چڑھایا ہے انہیں تینوں زندگی دے شباب دیتے ہیں انہیں تینوں محبتاں دیتی ہیں میاں محمد بخش دی روح تڑپیے جنہوں دے والدین دنیا تو ٹر گئے اللہ انہوں دی بھی بخشش فرماوے جنہوں دے زندہ ہیں اللہ انہوں نے خدمت دی توفیق دے وے اے پتہ اتا لگ سی خانو مہرو ملکو جدا اے سائے دنیا تو وگ گئے جدا اے رونقہ دنیا تو وگ گئیاں کھڑی شریف دے تاجدار دی روح تڑپیے آپ فرمان دے نے باپ مرے سارے ننگے ہوں دے تے ویر مرن کھانڈی خالی اوہ مالا باجی محمد بخشا تے کون کرے رکھوالی رانا صاحب اج کوٹ پھٹ وننے پیسیاں نال بازار چوں مل ویندے اج لکار گم وننے لکار بات وننے پیسیاں نال بازاروں مل سکدی ہے کرتا پیسیاں نال بازاروں مل سکدا ہے مربے بینک بیلنس دے نال کائنات دی ہر شے مل سکدی ہے نجفوں دا دی سرزمین مگر دی امت ایسال ثواب چاون والیو چیلنج نال عرض پیا کرے نا بندے تے جتنے مربی ہوویں جتنیاں کاراں تے کوٹھیاں ہوویں جتنے دنیا دے وچ عہدے ہوویں دنیا دی اشیاء دے نال دنیا دے بینک بیلنس دے نال نہ دنیا تو پوری اماں دا پیار ملدا ہی نہ دنیا تو وچھڑے بابے دی محبت ملدی سر چلیا عرض کراں آپ فرمان دے نچیاں لمیاں اوے ٹہلیاں یارو تے ٹھنڈیاں جناندیاں چھاوا ہر شائے بازاروں لوگ مل لبے پاندے پر مل نہیں لبے دیاں ماوا حضرت حسن بصری آخری واقعہ دل تے اچھڑے